یکدم تیز بارش آ گئی۔ اگر ایسے طرح ہی کوئی ہور ادھا گھنٹہ یا گھنٹہ بارش ہو گئی تے ایہہ پانی پانی ہو جانا۔ ایہہ کوئی نالا یا نہر نہیں ہیگی، ایہہ ساڈے پنڈ دیاں گلیاں نیں۔ جا تیرا سی، او تیرا سی، او تیرا سی۔ او ہاں ماڑیا۔ ٹھنڈ تاں نہیں لگدی؟ تینوں کدھروں لگنی اے؟ بچے انجوائے کردے پئے نیں۔ ہاں بھئی، انجوائے ہو رہیا اے بھائی؟ نا بھائی، تہاڈا سی۔ صبح صبح کالیاں گھٹاواں چڑھ آئیاں نیں تے اج بارش آئی تے بارش چ اج نہاواں گے وی۔ کالیاں شاہ گھٹاواں سویرے سویرے چڑھ آئیاں نیں۔ کالے شاہ بدل چڑھے آندے نیں۔ اوہ سامنے بارش پیندی نظر آ رہی اے۔ ایہہ ویکھو کالے بدل تے ایہہ سامنے بارش پے رہی اے۔ آ لے ذرا بارش، اج بارش چ نہاواں گے۔ ایتھے بارش کونی تے اوہ پچھے بارش ہو رہی اے تے تہانوں بارش دی آواز وی آ رہی ہونی شاں شاں دی۔ ایہہ ویکھو ذرا۔ ایتھے وی بارش آ گئی اے۔ ایہہ دیکھو، ایتھے میرے کول پوری تے اوہ نال پچھلی سائیڈ تے بارش ہو رہی۔ ایتھے بارش نہیں آئی، اوہ پچھے بارش آئی اے۔ تیز، یکدم تیز بارش آ گئی۔ کافی دناں توں گھٹ لگا سی تے اج صبح صبح ہی بڑی تیز بارش آ گئی اے۔ ایدھر تہانوں پچھے اوہ صاف نظر آ رہیا ہونا اے تے ایدھر ویکھو ذرا، ایدھر کنا تیز مینہ لگا اے۔ کیمرے نوں صاف کرنا پینا اے، پانی پے گیا اے۔ بارش آئی اے تے سکون ہو گیا اے۔ ایہہ میں تہانوں ایس طرح دکھانا، ایہہ کنی تیز بارش لگی پئی اے، بہت تیز بارش ہو رہی اے۔ صاف اے۔ گھٹ بڑا لگا سی، گرمی نے برا حال کیتا سی تے سویرے سویرے اج بارش آ گئی اے تے میں کہیا بارش دے وچ نہانے آں، نالے نہانے آں تے نالے وی لاگ بنانے آں۔ ایہہ کوئی نظر آ رہیا ایدھر آلی سائیڈ تے جانا۔ بہت ہی تیز بارش، بہت ہی تیز بارش۔ تے جنہاں لائے نیں جھونے، اوہناں دی تاں موج لگ گئی۔ جھونے والے تاں جیہڑے نا، اوہ تاں بڑے خوش ہوندے ہون گے، کیونکہ جھونے نوں ہوندی پانی دی ضرورت۔ تے اوہ ہن ایہہ جنی بارش ہو گئی اے، جس سپیڈ نال ہو رہی اے، اوہناں نوں پانی دی کوئی لوڑ۔ بہت تیز مینہ پے رہیا۔ میں آ گیا گلی چ، تے ایہہ ویکھو ذرا، ایہہ پرنالے، ایہہ 5 منٹاں دی بارش دے نال پرنالے بھر گئے تے گلیاں بھر گئیاں۔ ایہہ تہانوں میرے پچھے وی نظر آندا ہونا اے، پنڈ دی گلی جیہڑی اے نا، تلاء دا منظر پیش کر رہی اے، بلکہ نہر دا۔ ایہہ کوئی نالا یا نہر نہیں ہیگی، ایہہ ساڈے پنڈ دیاں گلیاں نیں۔ ایہہ بارش آئی اے، اینی تیز بارش آئی اے کہ 5 منٹاں دے وچ ویکھو کنا کنا پانی ہو گیا۔ ایہہ ویکھو ذرا، ساڈے ایہہ پنڈ چوں پانی نکلدا پیا تے ایتھے ویکھو کی صورتحال اے۔ ایہہ سامنے مجھاں وی انجوائے کردیاں پیاں نیں، مینہہ نوں مجھاں انجوائے کردیاں پیاں نیں تے پانی پانی ہو گیا۔ اگر ایسے طرح ہی کوئی ہور ادھا گھنٹہ یا گھنٹہ بارش ہو گئی تے ایہہ پانی پانی ہو جانا۔ ایہہ ویکھو کنا کنا پانی تے اوہ سامنے اوہناں دی موٹر سائیکل بند ہو گئی اے۔ سڑکاں کی اے، پورا پورا تالاب ہی بنیا پیا۔ ہاں جی، ایہہ جوان سویرے سویرے پٹھے وی لے آئے نیں۔ پانی ویکھو ذرا۔ ایہہ تقریباً بارش شروع ہوئی نوں اجے کوئی ایہہ 10 کو منٹ ہی ہوئے نیں تے بڑی تیز بارش اے تے پانی پانی ہو گیا۔ بڑی تیز بارش ہوندی پئی اے تے ایہہ چاچا ساڈا جیہڑا اے نا، اوہ ایتھے کھلو کے جیہڑا اے نا، انجوائے کر رہیا۔ انجوائے کردا پیا اے۔ تے ایہنوں پچھدے آں وی چاچا توں نہیں نہاتا، پہلے دناں بعد بارش ہوئی اے۔ مینوں پالا لگدا اے۔ پالا لگدا۔ پانی پانی ہو گیا اے۔ پانی پانی ہو گیا۔ ہاں، 10 کو منٹ ہی بارش شروع ہوئی اے۔ ہاں۔ 10 منٹاں دے وچ پانی پانی ہو گیا اے۔ ایہدے وچ پانی نہیں پیندا موبائل چ؟ نہیں، ایہہ پانی نہیں پیندا۔ ہیں؟ ہاں۔ ہاں، کی ہویا؟ ریڑھا لار اے تے پانی اے۔ لو جی، ایندا ریڑھا لار ہو گیا، کہندا میرے ریڑھے تے بہہ۔ اینوں ریڑھا چکڑ جیہڑا نا پانی دے وچوں، کیونکہ ایہہ سڑک جیہڑی اے دوسرا نہر دا ماحول ہی پیش کر رہی اے۔ کیمرے چ وار وار پانی آ رہیا اے، جیہدی وجہ توں کلیئر رزلٹ نہیں ہو رہیا، تے میں ہن بہن لگا ریڑھے تے۔ ایہہ ویکھ لو تسی، زمینداراں the life, بارش ہو رہی اے تے اجے صبح صبح جیہڑا نا، صبح صبح دے وجے نیں 8، 7:45 ہوئے نیں تے پٹھے لئی آ رہے نیں۔ ہتھ تیرے، چل، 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 چل۔ جا تیرا سی، او تیرا سی، او تیرا سی۔ او منڈا ڈگ پیا۔ اٹھ، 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 خیر جوان بن، جوان بن۔ کی ہویا، بچ گیا؟ منڈا ڈگ پیا۔ کوئی نہیں، کوئی نہیں، خیر اے، خیر اے، خیر اے۔ رسی پھڑ، رسی پھڑ توں۔ چل، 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 چل۔ لے بئی، اینوں تاں جیہڑا اے نا، ایہہ توڑ چڑھا دتا اے۔ منڈا اک واری ڈگ پیا سی، پر ایہہ کہ اسی نا کھوبے دے وچوں پٹھے کڈھ لئے نیں۔ آ سنبھال لو منڈا آپدا، میں سنبھال لو۔ نہیں۔ کنا کنا پانی۔ ہائے ماشاءاللہ۔ لو جی، ایہہ سڑک گھٹ جیہڑا نا تلاء زیادہ نظر آندا پیا اے۔ ہاں جی، سڑک گھٹ تے تلاء زیادہ نظر آندا پیا اے۔ اس طرح پوری نہر ہی لگ رہی اے، پانی پانی ہو گیا اے۔ آہ ویکھو، بچے انجوائے کردے پئے نیں۔ ہاں بھئی، انجوائے ہو رہیا اے؟ انجوائے ہو رہیا اے۔ آ تہانوں ٹھنڈ لگدی، تسی تاں چھوٹے جے۔ باہر وی بھائی پورا بارش وچ انجوائے کر رہیا۔ ہاں ماڑیا، ٹھنڈ تاں نہیں لگدی؟ تینوں کدھروں لگنی اے؟ ہاں، میں کہیا تینوں لگدی وی ٹھنڈ؟ نہیں لگدی۔ نہیں لگدی؟ نہیں لگدی۔ آہ ویکھو پرنالے فل بھر کے، ایہہ پانی گوڈے گوڈے پانی ہو چلیا۔ ایہہ پنڈ دا حال ہو گیا بارش دے وچ۔ ہاں، کی کردے پئے جے؟ نہاندے پئے جے؟ تہاڈا سی۔ ہاں۔ انجوائے ہو رہیا اے، انجوائے ہو رہیا اے۔ ایہہ پنڈاں دے بال ویکھو، ایہناں گلیاں دے پانی لئی سوئمنگ پول بنایا اے۔ انجوائے کردے پئے نیں۔ ہاں بئی، نہا رہے بھائی۔ ہوئی گرمی دور؟ گرمی دور ہوئی اے؟ ہن تاں نئیں گرمی لگدی؟ ایہہ پنڈ دے باہر پانی جا رہیا اے، اوہ بچے نہا رہے نیں۔ ہاں جی۔ باہر نہا پئے نیں۔ ایدھر باہر جا کے پنڈ دے دیکھدے آں کنا کو پانی ہو گیا۔ میں ہن آ گیا پنڈوں باہر بار تے تہانوں میں وکھانا ذرا کہ ایدھر تاں پانی پانی ہو گیا اے۔ بہت زیادہ بارش ہوئی اے تے بڑا ای پانی ہو گیا اے۔ تے ایہہ اودوں تاں لگدا سی تقریباً ہن ادھا پونا گھنٹہ ہو گیا بارش شروع ہوئی نوں۔ ایدھر ویکھو ذرا پانی، جدھر ویکھو پانی پانی۔ پنڈ دے چار چفیرے جیہڑا اے نا، اوہ پانی پانی ہو گیا اے تے اللہ تعالیٰ اپنا کرم کرے تے بارش، بدل ہور گہرا ہوندا جا رہیا اے تے اللہ تعالیٰ اپنا کرم فضل کرے، کیونکہ ہن اس توں اگے جیہڑا اے نا، اوہ نقصان دہ آ۔ بہت زیادہ پانی آ گیا۔ میں تہانوں دوجی سائیڈ توں وی جا کے وکھانا۔ بہت ای تیز بارش ہو گئی۔ ایہہ دیکھو، تہانوں میں باہر آ کے وکھانا، چار چفیرے پانی ای پانی ہو گیا۔ ایہہ فصلاں وچ وی سارا جیہڑا اے نا، پانی پانی ہو گیا۔ چار چفیرے پانی پانی ہو گیا۔ میں تاں بڑے اودوں چاء دے نال نہان نکلیا، میں نہانا، تھوڑی بارش ہوئی، بارش جیہڑی اے نا، اوہ مسلسل ہو رہی اے تے ایہہ تقریباً پونے گھنٹے، گھنٹے دے وچ جیہڑا اے چار چفیرے پانی ای پانی ہو گیا۔ ہن اس توں اگے اگر بارش ہوندی اے تے بہت زیادہ نقصان ہوئے گا، جیہڑا کہ نہ تاں فصلاں واسطے ٹھیک اے تے نہ ای ہور کسے جیہڑا اے نا، تے اللہ تعالیٰ اپنا فضل کرے۔ ہن میں تاں جانا گھر، میں تاں انجوائے کرن نکلیا، لیکن بارش تاں بہت تیز ہو گئی اے۔ بدل وی اس طرح ای کالے شاہ بدل جیہڑے نیں، اوہ بلکہ گہرے ہوندے جا رہے نیں، مینہ وی تیز ہو رہیا اے، کوئی فرق نئیں پے رہیا۔ تے میں تاں ہن چلیا واپس گھر۔